کہ گلگت بلتستان وچ انتخابی دنگل شروع، سخت مقابلیاں دی توقع۔ پولنگ شروع شام 5 وجے تک بغیر کسے وقفے تے جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدواراں دا امتحان، 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنے آں کہ گلگت بلتستان وچ انتخابی دنگل شروع، سخت مقابلیاں دی توقع۔ پولنگ شروع شام 5 وجے تک بغیر کسے وقفے تے جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدوار دا امتحان، 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ تے پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔ گلگت بلتستان وچ انتخابات لئی دنگل شروع ہو گیا، سخت مقابلیاں دی توقع۔ پولنگ دا ویلا شام 5 وجے تک جاری رہوے گا تے 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار شامل۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین تے جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے تے سیکیورٹی دے انتظامات انتہائی سخت نیں۔ پولنگ دا ویلا شام 5 وجے تک جاری رہوے گا۔ گلگت بلتستان وچ انتخابات لئی پولنگ دا عمل شروع ہو گیا۔ پولنگ شروع شام 5 وجے تک بغیر کسے وقفے تے نال جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدواراں دا امتحان، 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنے آں کہ گلگت بلتستان وچ انتخابات لئی پولنگ دا عمل شروع ہو گیا ہے۔ پولنگ شام 5 وجے تک بغیر کسے وقفے دے نال جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدواراں دا امتحان، 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی پارٹیاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔ گلگت بلتستان وچ انتخابی دنگل شروع ہو چکا، سخت مقابلے دی توقع۔ پولنگ شروع شام 5 وجے تک بغیر کسے وقفے تے جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں تے 396 امیدواراں دا امتحان، 266 آزاد جدکہ 130 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔